کائنات دے لوگو میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ نے قرآن نازل فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي اللَّهَ وَالْحَدِيثَ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَٰئِكَ لَهُمْ عَذَابٌ مُّهِينٌ۔ فرمایا لوگاں دے اندر ایسے بھی برے لوگ نے جڑے جناب والا ایسی چیز نو خرید لیندے نے جنہاں دا کوئی علم ہی نہیں ہوندا، بغیر علم دے اونوں خرید کر کے لوگاں نو اللہ دے راستے دے اندروں گمراہ کرن گے، لوگاں نو جناب والا بہکان گے، ایسی چیز نو خرید لین گے جنہاں دے نال جنہاں دے ذریعے لوگاں نو اللہ دے راستے تو دور کیتا جائے اور انہوں مذاق بنا لین گے۔ انہاں لوگاں دے بارے اللہ رب العالمین نے فرمایا اولئک لہم عذاب مہین، فرمایا یہ لوگ ایسے ہون گے جنہاں واسطے ذلیل ہون والا عذاب ہوئے گا، رسوا کن عذاب ہوئے گا۔ ایک کون لوگ نے جنہاں نے جناب والا بسنت منائی، جنہاں نے اپنی آپ تو کھیلاں نو ایجاد کر لیا تے انہاں نو رسم بنا لیا، او دے اندری جناب والا انہاں نے او چیزاں کرنیاں شروع کر چھڑیاں جڑیاں میرے محبوب پیغمبر علیہ السلام تو ثابت ہی کوئی نہیں۔ کائنات دے لوگو اگلے مقام تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا لا یکونن من امتی اقوام یستحلون الہرا والحریر والخمر، فرمایا کائنات دے لوگو ان قریب میری امت اندر ایسے بد کردار لوگ پیدا ہو جان گے، ایسے برے لوگ پیدا ہو جان گے جڑے جناب والا زناکاری نو، شراب خوری نو، انہاں چیزاں نو عام کر دین گے، ریشم پہننے نو حلال سمجھن گے۔ فرمایا ان قریب ایسے لوگ آ جان گے جڑے انہاں چیزاں نو حلال سمجھن گے۔ پھر کچھ متکبر لوگ ہیں انہاں لوگاں دے اندر موجود ہون گے جڑے اپنے علاقے چھوڑ کے پہاڑاں دیاں چوٹیاں اتے جا کر کے اپنے ڈیرے لگا لین گے، اپنے بنگلیاں دے اندر رہنا شروع کر دین گے، انہاں دے چرواہے آن گے، انہاں دا مال لے کر کے جان گے، شام نو پھر انہاں دا مال واپس آئے گا۔ فرمایا پہاڑاں دیاں چوٹیاں اندر اے بندے جا کر کے بسیرا کرن گے، پہاڑاں دیاں چوٹیاں دے اندر جا کر کے بسیرا کرن گے۔ ایک بندہ انہاں دے کول آئے گا، ایک فقیر بندہ انہاں دے کول آئے گا، اپنی ضرورت لے کر کے آئے گا، یار میں محتاج ہاں، میں ضرورت مند ہاں، میرے نال کوئی تعاون کیتا جائے، میری سنی جائے۔ فرمایا جدو آ کر کے سوال کرے گا اے کہن گے کل آئیں، کل تیرے نال تعاون کران گے، کل تیرے نال تعاون کیتا جائے گا، حالانکہ ٹال مٹول کر دین گے، اے دے نال تعاون نہیں کیتا جائے گا۔ ہوئے گا کیا؟ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا رات دے ویلے اندر جو ہی رات ہوئے گی اللہ انہاں دے انہاں مکاناں نو گرا دے گا جڑے انہاں نے چوٹی دے اتے بنائے ہوئے سن۔ بڑا فخر کرنے اچا مکان بنائیے، اچا ہوئے، اچا مکان نہیں بنانا چاہیے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ انہاں نو اس پہاڑ دے تھلے دبا دے گا، اے لوگ ہلاک ہو جان گے، پھر جڑے انہاں دے اندروں بچ جان گے اللہ انہاں دیاں صورتاں نو، اللہ کسے دی صورت نو بندر بنا دے گا، کسے دی صورت نو سور بنا دیتا جائے گا۔ کائنات دے لوگو اے او لوگ نے جنہاں نے متکبرانہ زندگی گزاری ہے، جنہاں نے لوگاں نو تنگ کرن واسطے متکبر کر دے رہے۔ فرمایا بندراں دی حالت اندر، بندراں دی شکل اندر انہاں دیاں شکلاں نو تبدیل کر دیتا جائے گا، انہاں دیاں شکلاں نو سور دی طرح بنا دیتا جائے گا۔ اس واسطے کائنات
کائنات دے لوگو ہر حال اندر سانو اللہ دے کولو ڈرنا چاہیدا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا مسلمان کون ہے؟ فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ، کامل مسلمان وہ ہے جہدے ہتھاں دے کولوں جہدی زبان دے کولوں دوسرے مسلمان محفوظ ہونے، نہ ہتھاں دے نال کسے نو تکلیف دیندا، نہ اپنی زبان دے نال کسے نو تکلیف دیندا۔ کائنات والیو ہتھاں دے نال تکلیف دینا، کسے نو خام خواہ قتل کر دینا، کہ دے اتے زیادتیاں کر دینا، زبان اندروں تکلیف دینا، لوگاں دیاں چغلیاں تے غیبتاں کرنیاں، لوگاں نو تانے تے مینے مارنے۔ فرمایا من سالم المسلمون، بہترین مکمل مسلمان وہ ہے من لسانہ و یدہ، فرمایا جدی زبان اندروں اور او دے ہتھاں دے اندروں دوسرے مسلمان محفوظ ہونے۔ دوسرے نمبر دے فرمایا والمؤمن آمنہ الناس علی دمائہم و اموالہم، فرمایا مومن اندر کامل مومن وہ ہے، فرمایا مومن اندر کامل مومن وہ ہے جہدے تو لوگ اپنی جانا اور اپنے مالوں محفوظ رکھ سکن۔ اج لوگاں دیاں جانا بھی محفوظ، لوگاں دے مال بھی محفوظ، ایک کامل مومن ہے، ایدہ ایمان مکمل ہے۔ اس واسطے کائنات دے لوگو اے جڑی بسنت منائی جا رہی ہے، اے دے اندر جناب والا لوگاں دے خراجات خرچے کرائے جا رہے ہیں۔ یہی خرچہ اگر کسے غریب نو دے دیتا جاندا، ضرورت منداں نو دے دیتا جاندا، کسے دے گھر دا سرکٹ چل جاندا، کسے دے گھر دا سودا پتہ چل جاندا۔ کائنات دے لوگو غریب پس رہے آئے غربت دی چکی دے اندر، ماڑا پس رہے آئے غربت دی چکی دے اندر، لیکن امیر بندے یاشیاں دے اندر امیر بندے، فرمایا جڑے امیر نے انہاں امیران دی وجہ دے نال غریب چور بن دے جا رہے ہیں، ڈاکے مارن دے اتے آ رہے ہیں، ڈاکے مار دے جا رہے ہیں۔ ہن جڑا بسنت ہے انہوں منایا جا رہا ہے، پتنگ اڑانا بنانا کتنی محنت ہے، پھر موٹر سائیکل دے اتے جڑا راڈ لگانا ہے وہ دا الگ خرچہ ہے۔ کسے بیچارے کول گھر دے سودے جو کے پیسے نہ ہونے، وہ راڈ کتوں لگائے گا؟ اے چند دن پہلے انہاں پتنگاں دی وجہ دے نال کتنیاں جانا ٹر گئیاں، کتنے نوجوان ہلاک ہو گئے انہاں پتنگاں دی وجہ دے نال، لیکن پھر انہوں بسنت دا نام دے کر کے انہوں جناب والا لوگاں دے اندر عام کیتا جا رہا ہے۔ انہوں مناؤ اڑاؤ، کوئی پوچھن والا نہیں ہے، حکومت اڑا رہی ہے، لیکن غریب بیچارہ وہ پس رہا ہے۔ ہن انہاں کماں اندر اے عبادت دا بڑا نقصان ہوندا ہے، بندے دا اپنا بڑا نقصان ہے، عبادت دا نقصان ہے۔ لوگاں دے قیمتی وقت ضائع ہوندے نے، جس وقت دے اندر لوگاں نے نمازاں پڑھنیاں سن، انہاں وقت دے اندر کوئی پتنگ اڑائی جا رہا ہے، کوئی اپنی کھیل کھیلی جا رہا ہے۔ کائنات دے لوگو یاد رکھنا، کھیل دے اندر جدو بندہ پہ جاندا ہے، اے دے اندروں عبادتاں دا سلسلہ ایستا ایستا نکلنا شروع ہو جاندا ہے، بندہ اچھے طریقے دے نال اپنی عبادت نہیں کر سکتا۔ اس واسطے اللہ رب العالمین نے سورہ اثر اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات۔ اللہ فرماندے نے کائنات والیو میں رب وقت دی قسم اٹھا کر کے اعلان کر رہا ہاں، اوے میرا مالک ہے، قسم نہ بھی اٹھائے اللہ دی بات کرنے اندر شک نہیں ہو سکتا، شک نہیں ہو سکتا، میرے اللہ دی بات کرنے دے اندر شک نہیں ہو سکتا۔ فرمایا میں رب وقت دی قسم اٹھا کر کے اعلان کر رہا ہاں، ان الانسان لفی خسر، اوے انسانا تیرے میرے بارے اندر اللہ نے قسمہ اٹھا کر کے اعلان فرمایا بے شک انسان خسارے دے اندر، اے انسان گھاٹے دے اندر۔ اللہ سونے اے سارے دے سارے خسارے اندر، اے سارے دے سارے گھاٹے دے اندر، اے میرے مالکا انہاں دے اندروں کامیاب کون ہوئے گا؟ کیڑا بندہ ہوئے گا جڑا تیری جنت دے اندر جائے گا؟ کیڑے لوگ ہون گے جڑے تیری جنت دے مہمان بنن گے؟ او کون لوگ ہون گے
گے جڑے تیری جنت دے اندر جان گے. فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات. فرمایا انہاں لوگاں اندروں او لوگ ہون گے جنہاں نے ایمان لے آیا, ایمان لے آن دے بعد انہاں نے نیک عمل کیتے سن, اللہ رب العالمین نو راضی کیتا سی. فرمایا اے لوگ ہون گے جڑے میں رب دی جنت دے اندر چلے جان گے, میں رب انہاں نو جنت دا داخلہ دیاں گا. پتہ چلیا جنت اندر جانا ہے, ایمان ضروری ہے, اللہ دی عبادت ضروری ہے. اس واسطے کائنات دے لوگو اللہ دی عبادت دے اندر اپنے وقت نو گزار جاؤ. کی پتا اوے اسی سو جانے آ رات نو بے خوف ہو کر کے سو جانے آ. میرے نوجوانوں کئی نوجوان ایسے گزرے نے شام دے ویلے اندر سو گئے تے قبر اندر جا کر کے اٹھنا نصیب ہویا, شام نو سو گئے فجر دی نماز پڑھنی بھی نصیب نہیں ہوئی. اور جنہاں نے فجر دی نماز پڑھ کر کے اپنے آپ نو اللہ دی حفاظت دے اندر لے آنا سی, اللہ دی نگرانی دے اندر لے آنا سی. فرمایا جیڑا بندہ فجر دی نماز پڑھ لیندا ہے وہ اللہ دی حفاظت دے اندر آ جاندا ہے, اللہ دی نگرانی دے اندر آ جاندا ہے. اوے کیڈی سونی موت ہوئے گی, کیڈا سونا ویلا ہوئے گا. بندے نے فجر دی نماز پڑھی ہوئے گی, ادھر بندے دی روح پرواز کر جائے گی, وہ کیڈی خوش قسمتی والی روح ہوئے گی. مرنا ہے ایک دن دنیا چھوڑ کر کے چلے جانا ہے. میرے نوجوانوں میرے بزرگوں اللہ تواڈیاں زندگی اندر اللہ برکتاں دے نزول پیدا فرمائے. ایسی زندگی گزارو صبح دی نماز نو کدے بھی ضائع نہ کرو. جو مرضی ہو جائے, نیند پوری ہوئے نہ ہوئے, آدھ اندر رہ جائے, لیکن فجر دی نماز کدے نہ چھوڑنا. جڑا فجر دی نماز چھوڑ دینا ہے سمجھو خیر و برکت تو محروم ہے. تے جن فجر دی نماز پڑھ لئی میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دی حفاظت دے اندر آ جاندا ہے, اللہ دی نگرانی دے اندر آ جاندا ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا دو نعمتاں ایسیاں نے جنہاں دے کولوں بندہ فائدہ نہیں اٹھاندا, اکثر دھوکے دے اندر رہ جاندا ہے. دو نعمتاں ایسیاں نے. پہلے نمبر تے فرمایا الصحت, صحت. جدو بندے کول صحت ہوئے نا تے بندہ اللہ دی عبادت نہیں کردا, اپنی صحت دے وقت نو گوا دیندا ہے, اپنی صحت دے وقت نو نکال چھڑیا. جس ویلے اندر اوے اللہ دیاں عبادتاں کرنیاں سن, نوجوان سی, تکڑا سی, صحت مند سی, کوئی بیماری کوئی نہیں سی, اس ویلے اندر انہیں اللہ دیاں عبادتاں نہیں کیتیاں. ہن جوانی تو بعد پھر بڑھاپا آیا, صحت گزر گئی, بڑھاپے دے اندر ہن کچھ کرنو دل نہیں کردا. اندر بیماریاں نے ستا لیا, بیماریاں نے جینا حرام کر چھڑیا, کچھ ہوندا ہی کوئی نہیں, صحت والا وقت انہیں گزار چھڑیا. تو میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا صحت دے کولوں فائدہ اٹھایا کرو. اور دوسرے نمبر تے فرمایا الصحت والفراغ, اپنے فارغ وقت دے کولوں فائدہ اٹھایا کرو. بندے دے کول فارغ وقت موجود ہوئے, بندے دے کول جڑا فارغ فراغت والا وقت ہوندا ہے اے بڑا غنیمت والا وقت ہوندا ہے. اے دے اندر بندہ اللہ دیاں عبادتاں کرنا چاہے, اللہ دیاں عبادتاں بڑی جناب والا سونے طریقے دے نال اللہ دی عبادت کرے گا. اگر اس فارغ وقت دے اندر جناب والا ایویں عیاشی کرنا چاہے کر سکدا ہے. فارغ وقت ہے, کائنات دے لوگو فارغ وقت دے کولوں فائدہ اٹھاؤ, فارغ وقت نو ضائع نہ کرو. فارغ وقت دے کولوں فائدہ اٹھاندے رہو گے اللہ زندگی اندر اللہ برکتاں عطا کرے گا. اور جنہاں نے فارغ وقت نو ضائع کیتا, فارغ وقت دا لحاظ نہ کیتا, نمازاں دا لحاظ نہ کیتا, فرمایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون. فرمایا ہلاکت ہے انہاں نمازیاں واسطے جڑے نمازی اپنی نمازاں اندر سستیاں کرن والے, جنہاں نے اپنی نمازاں دے اندر سستیاں کیتیاں. اللہ نے فرمایا ہے انہاں لوگاں واسطے ہلاکت ہے. کائنات دے لوگوں نماز دے بارے اندر
سستی نہ کرنا، نماز نو ٹائم دے اتے ضائع کرنا، اللہ دی حفاظت دے اندر آ جاؤ گے۔ اگلے مقام تے فرمایا جیڑا بندہ مدد کردا ہے لوگاں دے نال، ایسی مدد کردا ہے گناہ والی، گناہ دے اتے لوگاں دی مدد کردا ہے، فرمایا ولا تعاونوا علی الاسم والعدوان، فرمایا لوگاں دے نال ایسی مدد نہ کرو جس مدد دے اتے لوگ گناہ کرن اور تانوں بھی اس گناہ اندر شامل ہونا پہ جائے۔ اس واسطے فرمایا ولا تعاونوا علی الاسم والعدوان، لوگاں دی مدد نہ کرو، گناہ دے اتے مدد نہ کرو، لوگاں دی ایسی مدد نہ کرو، میں تینوں لے کر کے چلنا ہاں، میں تیرے چکر لگا کر کے لے آواں، اج میں تیریاں موجاں کرا کر کے لے آواں۔ کائنات دے لوگو خبردار لوگاں نو انج لوگاں دی سہال اندر نہیں مدد کرنی، لوگاں نو تسی اس کم اتے لگا جاؤ، کیا پتہ ہے موت آ جائے، توبہ کرن دا بھی وقت نہ ملے، لیکن جنوں گناہ اتے لگایا ہوئے گا او تیرے مرن دے بعد گناہ کرے گا، اللہ تیرے کھاتے اندر بھی گناہ لکھ دے جان گے، اللہ تیرے کھاتے اندر بھی انہاں گناہاں نوں پاندے جان گے۔ اس واسطے خدا را کوئی ایسا کم ایجاد کر جاؤ جیڑا دین واسطے فائدہ مند ہوئے، جیڑا لوگاں واسطے فائدہ مند ہوئے، لوگ نمازی بن جان، لوگ دین والے بن جان، لوگ دین دے اتے چلن والے بن جان، ایسی خیر خواہی کریا کرو۔ میرے محبوب پیغمبر نے فرمایا ایک بندہ خیر خواہی کردا ہے نا، ایک بندہ بے نماز ہے، انہوں نماز اتے لگا چھڑیا، یار نماز پڑھے اگر بے نمازی دا کوئی ٹھکانہ نہیں ہے، کوئی آرام گاہ نہیں ہے، بے نمازی ہلاک ہو جائے گا، برباد ہو جائے گا، بے نمازی منافق ہے۔ اے سنا کر کے جیڑا کسی نو نماز اتے لگا دینا ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا وہ نماز پڑھے گا، اللہ اس بندے نو بھی ثواب دیں گے، اللہ اس بندے نو او دے ثواب دے اندروں اللہ اس بندے نو محروم نہیں کرنے گے۔ اس واسطے کائنات دے لوگاں دے نال خیر خواہی کریا کرو، لوگاں دے نال ایسی خیر خواہی کریا کر جے دے اندروں لوگ فائدہ اٹھان۔ ایک دن دا ویلا ہویا، حضرت امام ابراہیم ادہم رحمہ اللہ انہاں دی خدمت دے اندر ایک نوجوان آیا، اوے جدو دل اندر توحید ہی سمجھ آ جائے، جدو بندے دے دل اندر اللہ دا خوف آنا شروع ہو جائے، پھر بندہ آندا یار میں کسے نہ کسے طریقے دے نال گناہ چھوڑ دیاں، رب والا بن جاواں، کسے نہ کسے طریقے دے نال میں زناکاریاں چھوڑ دیاں، میں رب والا بن جاواں، کسے نہ کسے طریقے دے نال میں نمازی بن جاواں، میں رب والا بن جاواں، میں قرآن پڑھن والا بن جاواں۔ اوے جنہاں دے دلاں دے اندر یہ بات آ جائے او پھر رب ول ٹر دے نے، او اللہ دے گھراں ول ٹر دے نے، او رب ول آندے نے۔ اے نوجوان آیا آ کر کے کہنے لگا امام صاحب کوئی ایسی وصیت کرو جے دے نال دل موم ہو جائے، جے دے نال دل نرم ہو جائے، جیڑی دل دے اتے گل اثر کر جائے۔ میں گناہ کر کر کے تھک گیا ہاں، اللہ دیاں نافرمانیاں کر کر کے تھک گیا ہاں، کوئی ایسا کم دسو ہاں، کوئی ایسی واضح تبلیغ کرو ہاں جے دے نال میرا دل موم ہو جائے۔ امام صاحب کہنے لگے نوجوانا میں تینوں 5 گلاں دساں گا، اگر انہاں 5 گلاں اتے عمل کر لیں گا، انہاں 5 گلاں نو اپنے ذہن اندر جما لیں گا، انہاں دے مطابق عمل کریں گا، تینوں دنیا دا کوئی گناہ بھی تنگ نہیں کرے گا، دنیا دی کو معصیت تینوں جناب والا پریشان نہیں کرے گی، دنیا دا گناہ کرنو تیرا دل نہیں کرے گا۔ ایک کہنے لگا امام صاحب جلدی کرو مینوں نصیحت کرو، دسو کیڑا کم کراں؟ امام صاحب کہنے لگے پہلے نمبر تے کم یہ کرنا ہے، فرمایا اگر اللہ دی نافرمانی کرنا چاہو تے اس مالک دا رزق نہیں کھانا، اس مالک دا رزق نہیں کھانا ہے، ہاں رزق نہیں کھانا، اگر وہ دی نافرمانی کرنی ہے تو وہ دا رزق کیوں کھانا ہے؟ پھر وہ دا رزق چھوڑ دے۔ کہنے لگے امام صاحب گل تے سوچن والی ہے، رب دی نافرمانی کریے تے رب دا ہی رزق کھائیے، اس مالک دی نافرمانیاں کریے او دا ہی رزق کھائیے، پھر تے سانو شرم آنی چاہیے، سانو حیا کرنا چاہیے، سانو سوچنا چاہیے۔ دوسرے نمبر تے فرمایا
فرمایا اگر او دی نافرمانی کرنا چاہو تے اس مالک دے علاقے دے اندر نہیں رہنا، او دی زمین دے اندر نہیں رہنا۔ اے نوجوان کہنے لگا امام صاحب دنیا دے اندر کوئی ایسا علاقہ ہی کوئی نہیں، کوئی ایسی زمین ہی کوئی نہیں جیڑی اللہ دی زمین نہ ہوئے، جیڑی اللہ دی زمین دا ٹکڑا نہ ہوئے۔ کوئی دھرتی دے اتے ایسی زمین ہی کوئی نہیں جس زمین اندر میں چلا جاواں اے بھی سوچن والی گل ہے۔ اللہ دی نافرمانیاں کرنے ہاں، او دی زمین اندر ہی رہ رہے ہاں، او دے علاقے اندر ہی رہ رہے ہاں، او دی بنائی ہوئی زمین اندر ہی رہ رہے ہاں۔ سانو شرم کرنی چاہیے، سانو حیا کرنا چاہیے۔ فرمایا تیسرے نمبر دے فرمایا گناہ اتھے کرنا جتے کائنات دا رب دیکھ نہ رہا ہوئے۔ کہنے لگا امام صاحب دنیا دے اندر کوئی ایسی جگہ کوئی نہیں جیتے جناب والا اللہ دیاں اکھاں دیکھ نہ رہیاں ہون۔ رات دا اندھیرا ہووے، کالی سیاہ رات ہووے، چونٹی چل دی ہووے، رب تے اونوں بھی دیکھن والا، رب تے او دے پیراں نوں بھی دیکھن والا، او دے نشاناں نوں بھی دیکھن والا۔ کوئی ایسا خطہ نہیں ہے جتھے رب دیاں نظراں نہ ہون۔ فرمایا چوتھے نمبر تے فرمایا جدو ملک الموت آئے گا تیری روح نو نکالن واسطے آئے گا، کیا ملک الموت نو کہہ سکیں گا ہجے مینو کچھ مہلت دے دے، میں تے رب دیاں بڑیاں نافرمانیاں کیتیاں نے، مینو کچھ مہلت دے دے، میں توبہ کر لواں، میں رب دے نال رجوع کر لواں، میں رب دے نال اپنا تعلق بہتر بنا لواں۔ فرمایا جدو فرشتہ آئے گا کیا فرشتہ تینوں مہلت دے دے گا، کیا فرشتے تے کولو ٹائم لے لے گا؟ ایک لگا نانا امام صاحب اتھے تے ایک لمحہ بھی نہیں ملے گا، ایک ذرہ برابر ایک لمحہ بھی نہیں ملے گا۔ اتھے کنوں ٹائم ہوئے گا، کنوں مہلت دیتی جائے گی۔ جدو فرشتہ آ جائے گا انہیں آ کر کے تیرے کولوں اجازت نہیں لینی، ڈائریکٹلی تیری جانوں نکال لینا ہے، ڈائریکٹلی تیری جانوں روح نو نکالیا جائے گا۔ پنجویں نمبر دے فرمایا اے نوجوانا، اے نوجوانا کل قیامت دا دن ہوئے گا جدوں فرشتے مجرمانو پکڑ کر کے اللہ دی جہنم دے اندر گرا رہے ہون گے، دوزخ دے اندر گرا رہے ہون گے۔ او اللہ دی پولیس جیڑی مجرمانو پکڑ کر کے اللہ دی جہنم دے اندر گرا رہی ہوئے گی۔ نوجوانا کیا انہاں دے کولوں بچ جائیں گا؟ چھوڑا لیں گا انہاں دے کولوں؟ دوڑ کر کے اپنی جانو بچا لیں گا؟ اے نوجوان کہنے لگے نا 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 امام صاحب او تے اللہ دی پولیس اتنی سخت ہے، اتنی طاقتور ہے وہ پولیس، او دے کولوں چھڑانا بڑا مشکل ہے۔ اے رو پیا، ٹائم مار کر کے روئی جا رہا ہے۔ کہنے لگا امام صاحب بس کرو دل موم ہو گیا ہے، دل اندر اللہ دا خوف پیدا ہو گیا ہے۔ اج تو بعد میں گناہ بھی نہیں کراں گا، اللہ دی زمین اتے جو رہ رہا ہاں اج تو بعد میں نافرمانی بھی نہیں کراں گا، اللہ دی زمین اندر جو رہ رہا ہاں۔ انہیں پکی سچی توبہ کر لئی، توبہ کرن دے بعد اس امام دے نال حضرت ابراہیم ادہم رحمہ اللہ انہاں دے نال لگ کر کے اپنی زندگی نو گزاریا۔ لکھن والے نے لکھیا ہے ایڈا سونا نوجوان سی، ایڈا طاقتور نوجوان سی، لیکن جدو مریا ہے ایک لکڑی دی طرح او دا جسم سی۔ جدو دل اندر اللہ دا خوف آ جائے، اللہ دا ڈر آ جائے دل اندر، اللہ دی قسمیں بندے نو موم بنا دیندا ہے۔ جدو اللہ دا ڈر بندیاں دے دلاں دے اندر آ جائے بندے نو نرم کر دیندا ہے، بندے نو بدماش نہیں بناندا، بندے نو متکبر نہیں بناندا۔ چاہندے ہو دنیا دے اندر مقام ملے، دنیا دے اندر عزت ملے، پھر موم ہو جاؤ، نرم ہو جاؤ، بالکل نرم ہو جاؤ۔ نرم ہو جاؤ گے سارے لوگ قریب آ جان گے، تے جے اسی سخت ہو گئے کوئی بھی قریب نہیں آنا۔ ہر بندہ یہ کہے گا یار بندہ بڑا سخت ہے، بڑا متکبر انسان ہے،
یہ نیڑے کسے نے نہیں لگنا، مرن تو بعد بھی اچھے الفاظ اندر کسے نے نہیں تو انو پکارنا، موم ہو جاؤ، موم ہو جاؤ، اے لڑائیاں جھگڑے اے چھوڑ کر کے موم دی طرح ہو جاؤ۔ جدو موم ہو جاؤ گے نا انہاں لوگاں دے بارے ہی اللہ رب العالمین نے فرمایا جدا بہترین اخلاق ہوئے گا، اعلیٰ اخلاق ہوئے گا، وہ میری جنت دے اندر جائے گا، میں رب ان جنت دے داخلے نصیب کر دیاں گا۔ اس واسطے کائنات دے لوگو رمضان المبارک بھی آ رہا ہے، اپنے آپ دیاں تیاریاں کرو، روزے رکھن دیاں تیاریاں کرو، رمضان المبارک آ رہا ہے، ہونی اپنے آپ نو تیار کر لو، اپنی نیت اچھی کر لو، اللہ اس رمضان اندر میں پورے روزے رکھاں گا، کہو انشاءاللہ پورے روزے رکھاں گے، ٹھنڈے میٹھے دن ہیں، سردیاں دے دن ہیں، انشاءاللہ پورے روزے رکھاں گے۔ اللہ دا بن کے سوہنا مہمان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے۔ اللہ دا بن کے سوہنا مہمان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے۔ عقیدے نو ٹھیک کر لو، دامن توحید پھڑ لو، سنت دا پلہ پھڑ کے اللہ نو راضی کر لو، بخشش دا لے کے وعدے غفران آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے۔ سونے دے مریدو جنت محل خریدو، معافی دا کر کے اعلان نفرت غصے نو پی جاؤ، نفرت مکان نو رب دا مہمان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے۔ اللہ دا بن کے سوہنا مہمان آ رہا ہے، کر لو تیاری لوگو رمضان آ رہا ہے۔ دعا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔